وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ. سارے محبت نہ پڑھیے. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلک واصحابک یا خیر خلق اللہ. حکم دیتا نبی حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس پچانا. حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس پچانا. سارے مل کے آکھو حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا تسی خلق نبوت دے تارے جا کے بیکھو ہاں میرے پیارے. جدوں جاؤ یمن جدوں جاؤ یمن پچھو ویسے کرن دل دیوانہ میرا جبا ویسے پچانا. حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس پچانا. آقا کریم نے اپنے اس عاشق دیاں نشانیاں کیڑیاں کیڑیاں دسیاں. کنج کنج نشانیاں دسنا سننا ذرا. میرے عاشق دی اے جے نشانی بال بکھرے تے صورت دیوانی. میرے عاشق دی اے جے نشانی بال بکھرے تے صورت دیوانی. داغ
ہاتھ دی تلی جویں چمبے دی کلی داغ ہاتھ دی تلی جویں چمبے دی کلی قدم آنا میرا جبا اویس پچانا حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس پچانا میرے باطل دا سنگی پیارا بیٹھا دنیا تو کر کے کنارا او دے سوں صدا آوے ٹھنڈی ہوا او دے سوں صدا آوے ٹھنڈی ہوا دل ربانا میرا جبا اویس پچانا حکم دیتا نبی سارے بولو حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس پچانا آخرچ میرے آقا نے کی فرمایا حضرت عمر اور علی نو فرمایا میرے غلاموں او دے کول جانا تے کی کرنا جا کے فرمایا جبا عاشق نو ادبوں پہنا کے میرا پیغام دسیو سنا کے جبا عاشق نو ادبوں پہنا کے میرا پیغام دسیو سنا کے خواجہ اویس جی میری امت دے لئی ہاتھ اٹھانا میرا جبا اویس پچانا خواجہ اویس جی میری امت دے لئی ہاتھ اٹھانا میرا جبا اویس پچانا حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس پچانا اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا فرمایا رحمان دے جڑے بندے نے نا انہاں دی ایک نشانی یہ ہے کہ جدوں زمین تے چل دے نے تے آکڑ کے نہیں چل دے وَعِبَادُ الرَّحْمَنِ رحمان دے جڑے بندے نے پتہ لگا ایک رحمان دے بندے نے ایک شیطان دے بندے نے ایک رحمان دے بندے دا معنی فرما برداری کرنے والا
ایک شیطان دی اتباع کرنے والے نے، ایک رحمان دی پیروی کرنے والے نے، او دے حکمانو من کے زندگی گزارنے والے نے۔ مالک ارشاد فرماتا جڑے رحمان دے بندے نے نا وہ کر دے کی نے، وَعِبَادُ الرَّحْمَانِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، فرمایا جڑے رحمان دے بندے نے جدو زمین تے چل دے نے نا تے آہستہ آہستہ قدم رکھ کے چل دے نے۔ پنجابی چینج کہہ لو بھئی لف کے ٹر دے، آجزی دے نال، انکساری دے نال، اپنی انا نو مٹا کے چل دے۔ تے دوسری انہاں دی نشانی کی مالک نے بیان فرمائی، فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ توجہ کرنا ہے اس چیز والے، فرمایا دوسری انہاں دی نشانی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے فرمایا جدوں کوئی جاہل انہاں دے متھے لگ جان نا، جاہل بے وقوف جدوں کو انہاں دے متھے لگ دے تے فرمایا او دے نالوں بحث مباحثہ نہیں کر دے، دوروں ویکھ کے جاندے نے وے تینوں سلام ہے۔ کیوں جی؟ جدوں کوئی جاہل انہاں نال مخاطب ہوندے نے نا، جاہل کوئی انہاں نال گل کردے نے تے انہاں نال بحث نہیں کردے ہو، کی کردے نے؟ تو انہوں وہی سلام ہے، آندھے نہیں بندے او پائی تینوں جی سلام ہے۔ اور اے پیڑے بندے تو جان چھڑان دا سب تو آسان طریقہ بھی یہی ہے، پیڑے بندے جان چھڑانی ہوئے نا بھئی اے دن کیڑا پورا انہوں پائی تو ڈاڑا میں اسی مارے ہیں۔ اللہ قرآن دے اندر ارشاد فرماندہ فرمایا میرے جڑے بندے نا، میرے رب دے جڑے بندے نے، اللہ فرماندہ وَعِبَادُ الرَّحْمَانِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، فرمایا جڑے میرے بندے نے وہ جدو زمین تے چل دے نے تے انج کر کے آکڑ کے نہیں ٹر دے تے اے نہیں آندے ہم چوڑے بازار سوڑے، انج نہیں کر دے، بلکہ جدو چل دے نے تے آجزی نال تے انکساری نال ٹر دے نے، تے ٹر کے اگو پتہ کی جے کوئی جاہل اگو مل جائے تے او دے نال مباحثہ نہیں کر دے، وے کے آندے نے بھئی قالوا سلاما، تینوں بھئی ساڈا اونجی سلام ہے۔ یہ اللہ نے اپنے نیکاں بندیاں دا وصف قرآن اندر بیان فرمایا۔ ایسے بندے جڑے زمین تے جدو چلن تے نگاہاں چکا کے، قرآن نہیں، قرآن نہیں، اللہ فرماتا وَقْصِدْ فِي مَشْيِكَ وَغْضُضْ مِنْ صَوْتِكَ، فرمایا جدو زمین جدو چلے نا تے اپنیاں نگاہاں تھلے رکھ کے ٹریا کر، اینج کر کے اینج چار تے پھرے نہ منہ چک کے ٹر، نگاہ زمین تے رکھ کے ٹر، تیری نگاہ زمین تے ہوئے، کیوں زمین تے رکھنے دا حکم دیتا؟ فرمایا جدو زمین تے ٹرے تے آکڑ کے نہ ٹر، اے دے والو ویخ ایک دن تو اے دے تھلے ہی جانا ہے، ایک دن تو اس تے تھلے ہی جانا ہے۔ اس واسطے فرمایا ان نیکاں بندیاں دی نشانی ہے جدو زمین تے چل دے نے تے آکڑ کے نہیں ٹر دے، بلکہ ان کے ساری تے آجزی نال اپنی انانو مٹا کے چل دے نے، تے جدو کوئی جاہل لگے آ جائے تے وہ کیا دے نے قالوا سلاما، تینوں وہی ساڑے لون جی سلام ہے۔ حضرات گرامی ایسے بندے جڑے زمین تے نگاہاں رکھ کے ٹر دے نے تے کوئی جاہل تنگ کرے تے لڑ دے نہیں، ویکھ کے انج سلام کر چھڑ دے نے۔ انہاں بندیاں وچوں آج ایک بندے دا ذکر میں تواڈے سامنے چھیڑنا چاہتا، انہاں بندیاں وچوں، بندے تے مالک دے ایسے بڑے نے، پر انہاں بندیاں وچوں ایک بندے دا تواڈے سامنے ذکر کرنا چاہنا جنہ دا ذکر میرے نبی نے خود اپنے صحابہ دی محفل وچ کیتا، خود آقا کریم علیہ السلام نے اپنے صحابہ پاک دی محفل دے اندر جنہ دا ذکر فرمایا۔ آؤ سنو صحیح مسلم شریف دے اندر حدیث پاک، حدیث دا نمبر 6368، مسلم شریف جلد نمبر 2 صفحہ نمبر 311 دے ہوتے امام مسلم رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس حدیث پاک کو نقل فرمایا۔ اس حدیث پاک دے راویوں نے جنہاں نو میرے نبی نے رب کولوں مانگ کے لیا ہے، اینجا نہیں ذرا بڑی مہربانی، جی میں پچھلے جمعے سنیا جے نا وہ پنجابی جاندے نے بھئی سواد نال سنیا جے تے اے جمعے بھی سواد نال سننا جے، اے گوڑیاں تو ہاتھ لا کے نا ایک باری ذرا عاشق دا ذکر ہے تے عاشق بن کے ذرا سنو، ہاتھ بلند کر کے بولو ذرا ایک باری سبحان اللہ۔
ہن کسے بندے دا گوڈیاں تے ہاتھ نہ آوے تہاڈی بڑی مہربانی مینوں یقین کرو پنجابی چ بندہ نہیں کوئی وڈیاں چنگا نہیں لگدا بندہ سرکار دا ذکر دی محفل جان گوڈیاں نوں جفا مار کے بیٹھا رہے چلو کوئی بیماری ہوے تے علیحدہ بات ہے باقی بندہ ٹھیک ٹھاک ہوے فٹ فاٹ ہوے پیدائشی طور تے بھی تے میڈیکلی طور تے بھی تے پھر بندہ انج بیٹھا رہے اچھا نہیں لگدا ہن ذرا ایک واری پھر بولیے پیار نال سبحان اللہ ان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال انی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان خیر التابعین رجل یقال له اویس پھر پڑھنا چاہنا وا ان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال انی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان خیر التابعین رجل یقال له اویس وله والدۃ وکان به بیاض فمروه فلیستغفر لکم او کما قال علیہ السلام حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرمانے نے انی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاروق اعظم فرمانے نے لوگو میں اپنے اینا کنہ نال سنیا ہے نبیان دے امام نے فرمایا یقولو نبی کریم علیہ السلام نے فرمایا میرے غلاموں سن لو ان خیر التابعین رجل یقال له اویس فرمایا میرے غلاموں جنہیں منو تکیا ہے او تے صحابی بنے تے جنہیں میرے صحابی نو ویکھیا ہے او تابعی ہے فرمایا میرے صحابہ نو ویکھن والے تے بڑے ہونگے پر فرمایا سن لو ان خیر التابعین رجل یقال له اویس فرمایا میرے صحابہ تہانوں ویکھن والے تے بڑے بڑے ہونگے پر فرمایا سن لو تو ہاٹے بیکھن والیاں وچ جیڑا سب تو چنگا بندہ ہے انہوں اویس آکھیا جاندا ہے فرمایا انہوں اویس آکھیا جاندا ہے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا صحابہ سن لو وَلَهُ وَالِدَةٌ فرمایا او دی ایک بڑی جی ماں ہے جڑی اکھاں تو معذور ہے فرمایا او ہر ٹائم اپنی ماں دی خدمت کردہ رہندا ہے فرمایا وَكَانَ بِهِ بَيَاضٌ فرمایا او دے جسم تے پھل پیری بن گئی پرستی بیماری آ گئی ہے حدیث مسلم شریف دی ایک بڑی طویل حدیث ہے او دا ایک جملہ عرض کر دینا میرے آقا کریم نے فرمایا جدو میرے غلام اویس تے جسم دے اتے پرستی بیماری آئی تے اویس نے ہاتھ اٹھا کے عرض کی تھی یا اللہ بندہ تیرا جویں تیری مرضی ہے اونج میرا جسم رکھ دے پر میں ایک عرض کرنا یا اللہ اگر تو منو اس بیماری تو نجات دے دے تے تیری کرم نوازی ہے کہ جدو آپ نے ایک دعا کی تھی تے ایک جملہ نال ہور بولیا آندھنے یا اللہ سارے جسم تو پرستی بیماری دور کر دے پر میرے جسم تے کدرے اینی کو بیماری دا داغ رہن دیں وجہ کی ہے یا اللہ اس واسطے جدوں میں انہوں ویکھاں پرانا ویلا ہر ویلے منو یاد ہی روے گا یا اللہ میرے جسم دے ہوتے نا تھوڑا جا داغ باقی رہن نہیں اس برس دا تاکہ میں نو یاد رہے فرمایا او دے جسم دے ہوتے پھول بیری دا نشان ہے اور کتب تواریخ اور سیر دے اندر ہے کہ حضرت ویسے کرنی دی ہاتھ دی ہتھیلی دے ہوتے نا ہاتھ دی ہتھیلی دے ہوتے اجمیں بندہ پانی ہاتھ دے ہتھیلی دے رکھے کہ جنی کو جگہ تے پانی کھڑا ہو جاندے نا ایک درم دے برابر اینا کو ہاتھ دی ہتھیلی دے ہوتے برس دا نشان رہ گیا باقی سارا جسم صاف ہو گیا حضرت ویسے کرنی اور وہ بھی آپ نے دعا منگی سی یا اللہ انہاں کو رہن دے تاکہ جدو مینوں نظر آوے مینوں پرانا ویلا بھی یاد رہے کرے آپ نے فرمایا میرے غلاموں فمروہو فرمایا تسی او دے کول جایا جے کی فرمایا تسی او دے کول
بولیے ذرا تسی او دے کول جایا جے آقا کی لین فرمایا فمروہو فَلْيَسْتَغْفِرْ لَكُمْ فرمایا میرے صحابہ میرے اس عاشق اویس کل جانا تے او دے کلوں جا کے اپنے واسطے دعا کروایا جے ایتے ہوں ایک جملہ یاد رکھنا تابعی ہوئے جنہیں مصطفیٰ کریم علیہ السلام دے صحابی نوں ویکھے ساری کائنات دے غوث کتب ابدال ولی تبا تابعین اور تابعین رال جان تے صحابی دے مقام نو نہیں پہنچ سکتے صحابی دا مقام تابعین تو تبع تابعین سب تو اچھا مقام ہے صحابہ دا پر میرے آقا نے صحابہ نو فرمایا فاما روح ہو فرمایا او دے والے جانا فل یستغفر لکم تے او دے کولو جا کے اپنے واسطے دعا کروانا صحابہ نو دعا دی کوئی ڈی خاص ضرورت نہیں سی کیونکہ جنہ میرے نبی نو خود ویکھیا ہوئے تے آقا کریم نے فرمایا ہوئے جنہیں منو ویکھیا یا میرے ویکھن والے نو ویکھیا فرمایا ہوئے تے جہنم دی اگ حرام ہے جنہ نو جنت دی گرنٹی خود مصطفیٰ کریم نے دیتی ہے آقا کریم نے فرمایا کیونکہ تسی او دے کول جانا تو جا کے دعا کروانا او آقا سن تے آقا جان دے سن کئی ایسے ہونے نے جنہ آکھنا دعا دی ضرورتی کو نہیں فائدہ ہی کو نہیں ہوندہ آقا کریم علیہ السلام دا ہر فعل امت دی تعلیم واسطے وے دسیا میرے غلاموں اپنے صحابہ نو دس کے جا رہے ہیں کہ اللہ دے نیکاں بندیاں کو جا کے دعا کروانا اگر غلط ہوندہ تے میں نبیاں دا امام کدی صحابہ نو تلقین کر کے نہ جاندہ اے حکم اصل ساڑھے واسطے سی کہ تسی جا کے نیکاں بندیاں کو دعا کروانا آقا کریم علیہ السلام نے فرمایا دے کو جا کے دعا کروانا ٹھیک ہے اور ایک روایت ہے کہ آقا کریم علیہ السلام نے انج صحابہ والو ویکھیا فرمایا عمر کتھے ہوئے محبت نہ بولیے ذرا سارے سبحان اللہ جی حضور میں حاضر ہوں علی کتھے ہوئے علی پاک بیٹھے حضور میں حاضر ہوں آپ نے اپنا جبہ مبارک اتاریا فرمایا اے لو اے جبہ حضور کی کرنا ہے فرمایا تواڈی دعا دی ملاقات اس کرن بستی دے رہن والے اویس نال ہوئے گی اے جبہ انہوں جا کے میرے والوں دے آجے نالے انہوں میرا سلام کیا جے تے نالے انہوں کہنا اویس نبیان دے امام نے فرمایا سی میری امت دی بخشش واسطے دعا فرما چڑی تو جی اتنا کوئی حدیث تھا میں جملہ عرض کر دیتا ہے اے دا ہون اگلا واقعہ پورا اے انشاءاللہ تقریر دے اینڈ تے سناواں گا باقی ہون کچھ گلاں ہور سنانی چاہیے اے اینڈ تے جا کے اس حدیث دا باقی اگلا حصہ مکمل کریں گے نبی کریم علیہ السلام نے جدوں اپنے اویس دا ذکر کیتا نا غلام دا صحابہ کہتے ہیں آقا او دیاں جو ایڈیاں شانہ نے تے ملن کیوں نہیں آندا حضور او دیاں جو ایڈیاں شانہ بیان کر دیو میرے آقا نے فرمایا سنو تو انہوں اپنے اویس دی گل سناواں جی سرکار حکم ہوئے کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں فرمایا قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین 70,000 فرشتے لے کے آئے گا فرمایا انہاں ساریاں دی شکل بھی اویسے کرنی دی شکل ورگی ہوئے گی فرمایا 70,000 فرشتے آنگے انہاں ساریاں دی شکل اویسے کرنی دی شکل دی طرح ہوئے گی اویسے کرنی دی شکل دے فرشتے آنگے آقا 70,000 فرشتے کس واسطے تے پھر انہاں دی شکل بھی اویسے کرنی واسطے کیوں بنائی جائے گی میرے آقا نے فرمایا غلاموں اے دی بجائے وے کیونکہ جڑا میرا غلام اویسے نا او اے چاندہ ہی نہیں کہ نمود و نمائش ہوئے او چاندہ میں لک چھپ کئی رواں تے لوک لوک کی اللہ دی عبادت کردہ رواں اللہ نو اویس دی ادائیٹی پسند آئی ہے کہ قیامت دا دن بھی ہوئے گا لوکی پہچان ہی نہیں سکن گے انہا 70,000 وچ اصل اویس کیڑا جا رہے ہیں 70,000 فرشتیاں دے جھرمٹ وچ اویس چلے جان گے جنت دے اندر حضرت امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ احیاء العلوم چاپ نے آقا کریم دا ارشاد گرامی نقل فرمایا نبی کریم علیہ السلام نے ایک دن مدینہ پاک تو نکلے باہر ہائے کتھوں نکلے بھئی مدینہ پاک تو باہر نکلے
باہر نکل کے تے میرے کریم آقا علیہ السلام نے اپنا چہرہ انور کیتا یمن والا. اللہ اکبر. آج ساری دنیا بہ کے میرے نبی دا ذکر کر دی. ساری دنیا بہ کے کہندی حضور حضور ساڑھے آقا ساڑھے لجپال نبی ساڑھے کریم. حضرت امام غزالی فرماندے نے میرے کریم آقا علیہ السلام مدینہ طیبہ تا باہر نکلے نے. باہر نکل کے میرے آقا نے منہ کیتا یمن وال منہ کر کے میرے کریم آقا نے اپنی قبا دے بٹن کھولے. اینج بٹن کھول کے بٹن کھول دیتے میرے آقا نے. بٹن کھول کے تے منہ کیتا یمن وال منہ کر کے آقا کریم نے جب لمبے لمبے سانس لے صحابہ کر دینے سونے کی پہ سنگ دیو. امام غزالی نے جڑے آقا دے جملے لکھنا جڑے جملے لکھے اے جملے جا کے فریم کرا کے گھر جا کے ٹنگ دینا. میرے کریم نبی نے فرمایا میرے غلاموں انی لا اجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا میرے غلاموں پوچھ دے پے ہو میں کی سنگنا پیا ماں جی سرکار کی پہ سنگ دیو. فرمایا غلاموں آج ایتھے کھلوتیاں مینوں یمن وچوں رحمان دیاں خوشبوئاں پیاں آؤندیاں. انی لاجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا مینوں یمن والو رحمان دی خوشبو آ رہی. اللہ اکبر. گرامی قدر حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا میرے غلاموں میری امت دی اندر ایک بندہ ایسا ہے جدے وال بکھرے ہوئے نے کپڑے پراگندہ پھٹے پرانے ٹاکیاں لا ٹاکیاں اکٹھیاں کر کے انہاں نو سیندہ ہے سی کے پانی وچ دھو کے اپنے گلے وچ پا لیندے. فرمایا وال بکھری ہوئے کپڑے پھٹے پرانے. فرمایا لیکن اس ایڈی شان دا بندہ ہے کہ او دی شفاعت دے نال اللہ رب العالمین قبیلہ مزر تے قبیلہ ربیہ دیاں جنیاں پیڑاں تے بکریاں نے اونا دے جسمہ تے جننے وال نے اللہ انہیں میرے گناہگار امتیاں نو جہنم تو عذاب فرما چھڑے گا. جدوں میرے نبی نے اتنا جملہ بولیا اگے جملہ بڑا کمال ہے. میری سرکار نے فرمایا میرے صحابہ فرمایا او بندہ ہے تے سدھا سادہ ہے پر فرمایا لو اقسم اللہ لا ابرا. فرمایا پر او بندہ ایڈی شان والا ہے اگر او کسے گل تے قسم چک لوے اللہ بھی ادھی ٹالدا نہیں جویں کہندا ہے رب بھی اوویں پوری فرما چھڑدا. آقا یو کون ہے؟ فرمایا میرا غلام ہو ویسے کرنی ہے. فرمایا میرا غلام ہو ویسے کرنی ہے. رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت دیاں کتاباں جڑے آپ دے احوال بیان کیتے گئے نہ کہندے نے آپ دی ایک والدہ سی او بھی اکھاں تو معذور سن نبی نہیں سن بزرگ والدہ ہے آپ دی تے آپ کی کر دینے کھجور دیاں گٹھلیاں اکٹھیاں کر کے کھجوراں دیاں گٹھلیاں اکٹھیاں کر کے تے انہاں نو بازار وچ جا کے فروخت کر دے تے جڑے کو پیسے مل دے نا او دی کو کھان پین دی چیز لیا کے نا تے اپنے ہتھاں نال اپنی ماں دے منہ وچ پان دے. اللہ اکبر. اپنی والدہ دے منہ دے وچ حضرت ویسے کرنی پاندے نے وہ چیز دے آکے حضرت سیدنا ویسے کرنی رضی اللہ تعالی عنہ جدوں کرن بستی وچ پھر دینے کرن بستی دے نوجوان آپ نو وٹے مار دینے روڑے مار دینے کتب
کتب تواریخ لکھیا قبلہ پیر صاحب جدوں کرن بستی دے منڈے تو انہوں پتا پھر جدو جوانی ہوئے وہ نہیں ویندے بھئی یہ کی ہے نہیں ویکھدے بزرگ جا رہے ہیں نہیں ویکھدے کو عالم دین ہے وہ پھر اپنی جوانی دے نشے وچی کئی حرکتاں ایسیاں کر جاندے نے جڑے معافی دے قابل نہیں ہوندیاں حضرت سیدنا ویسے کرنی نو نوجوانہ نے بٹے مارنے بچیاں نے بٹے مارنے خواجہ ویسے کرنی ایک کدی نہیں آکھیا یارو منو بٹے نہ مارو اے نہیں فرمایا منو بٹے نہ مارو بلکہ ویسے کرنی فرماندے سن او بچیو بٹے مارو جم جم مارو جنہیں دل کردہ جے مارو پر ایک عرض کرنا وا بڑے بڑے نہ مارو نکے نکے مارو اے اویس کیوں نکے کیوں ماریے اویسے کرنی کہندے یارو اے دی بجائے وے جدو تسی بڑا روڑا مینوں مار دیو او دے نال میرے جسم تو خون نکلدا ہے اے وضو ٹٹ جاندا ہے کہ میری تمنا ہے بٹے مارو جگ جگ مارو جیوں جیوں مارو پر نکے نکے مارو میں چاہتا ہوں تسی بٹے مار دے رہو رب دیاں رحمتاں میرے تے نازل ہوندیاں ہی رہن گیاں تسی بٹے مارو گے رب میرا مقام بلند فرما چھڑے گا ایک گرامی قدر حضرات حضرت سیدنا اویسی کرنی رضی اللہ تعالی عنہ آپ دا نامی اسم گرامی والدین نے رکھیا اویس آپ دے والد دا نام ایک روایت دے پیش نظر عامر ایک روایت دے پیش نظر آپ دے باپ دا نام عبداللہ مختلف روایات دے پیش لیکن مشہور و معروف نام آپ دے باپ دا عامر نبی کریم علیہ السلام نے فرمایا ان خیر التابعین رجل یقال لہو اویس فرمایا تابعین تو جڑا سب تو بہتر ہے او دا نام اویس کرنی ہے اویسے کرنی دے جڑے لقب کتب تواریخ موجود نے وہ بھی سنن دے قابل حضرت اویسے کرنی دے جڑے لقب بزرگان دین نے آپ نے دیتے ہیں ایک بزرگ نے فرمایا نبیان دے امام نے فرمایا خیر التابعین تابعین وچوں سب تو بہتر ہے بزرگاں نے اگوں آپ دے القاب بیان کیتے فرماندے نے اویسے کرنی سید التابعین سرتاج العاشقین شہباز امت قبلۃ التابعین سہیل یمنی افضل التابعین آفتاب قرن گرامی قدر حضرات سیدنا اویسی کرنی رضی اللہ تعالی عنہ کرن بستی دی اندر کرن بستی کتھے وے یمن دا علاقہ ہے یمن دا علاقہ 3 دن ہو گئے حضرت اویسی کرنی نو 3 دن کھان واسطے کوئی چیز نہ لبی کتنے دن سانو تو 2 گھنٹے روٹی لیٹ ہو جائے تو اسی تے تھلڑی اتے کر دینے ہر شے پر صدقے جاوان نبی دے انہاں غلامہ دے جذبے تو تے انہاں دے حوصلیاں تو 3 دن گزر گئے کتنے دن 3 دن گزر گئے کھانا نہیں ملیا روٹی نہیں مل دی پہ اویسے کرنی نہ اپنے گھروں نکلے تے اپنی گلی وچ ٹر دے جا رہے چل دیاں زمین تے ویکھیا ایک درم پہ ہے درم ویکھیا نا تے ارادہ بنیا بھی چلو چک لینا تے جا کے کچھ چیز لے کے کھا لینا میرے تو اڈے ورگا ہوندہ تے آکھنا سی لبی شاہ خدا دی نہ تیلے دی نہ پا دی اساں تے آتا بھی اپنے کولو کڑ کے رکھی ہیں نا جی پر او ویسے کرنی سن ادھر والی گٹھ مٹھی ہے ادھر سبحان اللہ اونچی آواز دینا حضرت ویسے کرنی نے جدوں زمین تے درم پیا ویکھیا ہے چکیاں نہیں ایک نظر ہیں جو ویکھے
टुर पे दूसरे पासे चलदियां करन बस्ती तो बाहर निकल गए, एक जंगल भी चले गए। जंगल दे विच जाके हजरत ख्वाजा उवैस करनी रज़ी अल्लाह तआला अन्हु आप जाके एक दरख्त दे थल्ले बह गए ते बह के कहने ने मालिक जिवें तेरी रज़ा है तेरा बंदा तेरी रज़ा विच राज़ी है, राज़ी है या अल्लाह जिवें तेरी रज़ा है तेरा बंदा तेरी रज़ा विच राज़ी है। ख्वाजा उवैस करनी बैठे हुए ने, इधर ख्वाजा उवैस करनी बैठे ने। पीर नासिर अब्बास चिश्ती साहब जुमला बड़ा मज़े दा उलमा ने लिखिया, ख्वाजा उवैस करनी बैठे हुए ने ते रब दा जिक्र पे करदे ने। अचानक आप दी नजर उठी है, आप देखदे की ने एक बकरी टुरी आउंदी है, मुंह दे विच गरम रोटी पाई हुई, गरम गरम रोटी है। लिया के ख्वाजा उवैस करनी दे अगे उस बकरी ने रोटी रख दी है। ख्वाजा उवैस करनी ने एक नजर रोटी वालों वेखिया, एक नजर बकरी वालों वेखिया, ते वेख के मुंह दूजे पासे कर लिया ते सोचदे ने आंदे ने पता नहीं किसे दी चुक ले आई होनी है, इनू की करा जिहड़ी चोरी दी लैके आई होएगी। कदों ख्वाजा उवैस करनी ने इतना जुमला हजे अपने दिल विच सोची आई है, ए बकरी ने इंज वेखिया उवैस करनी अल्लाह ते वेख के आंदी उवैस मैनू चोर ना समझ, जिदी तू इबादत करना है उसे रब ड्यूटी लाई है, रोटी तेरे कोल लेके आई। उवैस मैनू चोर ना समझ, मैं बकरी हाँ। मैं जुमला बोल गया शायद तुसी पी गए हो। मैनू चोर ना समझ, मैं बकरी हाँ ते बकरियां चोरियां नहीं करनियां। मैं चोरी नहीं की थी। जिस मालिक दी तू इबादत करने ना उसे मालिक दी मैं इबादत करनी हाँ, ते उसे मालिक ने तेरे तक पहुंचाने दी ड्यूटी मेरे तक लाई सी, रोटी तेरे वास्ते लेके आई। हजरत वैसे करनी फरमाते ने जां मैं रोटी फड़ी है, इंज रोटी उठाई है, इंज फड़ के रोटी जाम इंज एक दा टुकड़ा तोड़ के मुंह विच पाया है। बकरी एक कदम पिछे हुई ते नजरां तो गायब। बकरी नजरां तो बोलो जरा, बकरी नजरां तो गायब हो गई। ख्वाजा वैसे करनी रज़ी अल्लाह तआला अन्हु वेख फरमांदे ने वाह मालिक तेरे तो भी सदके जावां, तेरी कुदरत तो सदके जावां। या अल्लाह तिन्ना दिनां दा भुखा सा ते रोटी किदे हथ पहुंचाई आ, बकरी दे हथ पहुंचा दी है, मालिक तेरी मेहरबानी। हजरत वैसे करनी रज़ी अल्लाह तआला अन्हु कुतुब तवारीख जांदा एक दिन ना आप अपनी बस्ती विचों निकले, समंदर दे किनारे ते आ गए। दरिया या समंदर जेड़ा भी सी उहदे किनारे ते हजरत ख्वाजा वैसे करनी आए। वेख्या कश्ती लगी किनारे ते, तो सैयदना वैसे करनी रज़ी अल्लाह तआला अन्हु आप कश्ती दे आके ना ते विच बह गए। विच होर ताजर भी बैठे सन, माल विच लदे कश्ती दे। कश्ती सी बड़ी वड्डी सारी, कुतुब तवारीख चाहुंदा उहदे विच 100 मुसाफिर बैठे सन। कितने भाई बोलो सही तरह, कितने मुसाफिर? 100 मुसाफिर उहदे विच बैठा है। सैयदना ख्वाजा वैसे करनी कश्ती विच बह गए। अल्लाह वाला जिथे भी होवे वो वेला नहीं रहिंदा, जिथे भी होवे ना अल्लाह ला वो अपने ध्याने लगा रहिंदा। सैयदना ख्वाजा वैसे करनी कश्ती विच बह के एक नुक्कर विच जगह मिली ख्वाजा वैसे करनी नू बह के अल्लाह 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 करदे पैने। कश्ती हुण चलदी जा रही है, चलदियां चलदियां कश्ती चलदियां चलदियां जदों दरिया दे सेंटर विच पहुंची है, कश्ती दा एक फट्टा टुटिया, पानी कश्ती दे विच आना शुरू हो गया। जदों पानी कश्ती दे विच आया, कश्ती लगी डुबण। एक बंदा वेख के आंदा ओ बाबा कश्ती डुब चली है, तेनू जिक्र दी पई है,
کشتی والے سارے ڈب چلے نے خواجہ اویس کرنی نے جدوں اینا جملہ سنے ہیں جلدی نہ اٹھے نے اپنے موڈے تو اپنا کپڑا لا کے انج دریا دے اتے سٹھے چھال مار کے او دے اتے کھلو کے آنے لے تو کشتی لے جا اسی انجی ٹر جانے تو اپنی کشتی لے جا اسی انجی ٹر جانے اللہ اکبر اللہ اکبر جدو خواجہ ویسے کرنی بہ گئے نا اپنے کپڑے دے ہوتے تو کپڑے دے بہ کے بھی اللہ اللہ شروع آئے آئے میں اس تاجر تو بھی صدقے جاواں جڑا ولی نو پہچان گیا سی تے بول کے ڈاکٹر ساجد صاحب پتہ کی آندہ ہے آندہ ہے تے گل چنگی نہیں نا آپ تے ہون بابا بہ گئے ہیں دیتے تے اسی ڈوب چلے ہیں ولیاں دی کوئی شان ہے ہون اے طریقہ دے نہ ہویا بابا جی تسی ہون بہ گئے ہوئے تھے تے اے تسی کنارے تے لگ جاؤ تے جناب اسی تھے بیٹھے ڈوب جائیے ایک غلط چنگی نہیں نا حضرت خواجہ ویسے کرنی نے فرمایا کی چاندے ہو جناب اسی ڈوب چلے ہیں سانوں نہیں کڈو فرمایا پھر ایک شرط ہے بابا جی کیڑی فرمایا شرط ہے کہ دنیا چھڑنی پینی اے دنیا ترک کرنی پینی وہ پھسے تھا نا کہ دنیا ترک کرنی تھی وہ ترک ہو چلے ہیں بابا جویں آنا سی مننا تے تیار ہے جویں آنا سی فرمایا آکھو وہی آج تو بعد یا اللہ صاحب دنیا ترک کر دیتی وہ نہ کہا جی یا اللہ صاحب دنیا ترک کی تھی فرمایا کر دیتی جی کر فرمایا ہن فکر نہ کرو کشتی چو چھاڑا مارو بابا تو تے رومال تے بیٹھے تے سی فرمایا ہن رومالاں دی ضرورت نہیں فرمایا اور رومالاں دی ضرورت نہیں تسی چھالا مارو بار لو جی جدو چھالا ماریاں اگے اگے کھا جاؤ ویسے کرنی ویسے صدقے جاواں کیسا سہانا ویلا آئے گا اگے اگے کھا جاؤ ویسے کرنی انج کپڑے تے کپڑے دے اتے انج بیک اللہ دا ذکر کر دے جا رہے ہیں تے پیچھے وہ پورے دا پورا 100 بندہ وہ آپ دے پیچھے پیچھے ٹرے آندا کشتی گئی ڈوب جدو کشتی ڈوبی نہ تھوڑا جا اگے گئے نہ کھا جاؤ ویسے کرنی ایک تاجر رون لگ پیا تاجر رو پیا سیدنا خواجہ ویسے کرنی نے فرمایا بیلیا کی گل ہے آدھا جناب کی پوچھ دیو میں تے مدینے چلا سا ہائے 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 توڑے جو کنے کنے مدینے جانا در ہاتھ چکو ہے ایک بڑی سبحان اللہ ماشاءاللہ پھر مل کے بولو در سبحان اللہ جدو خواجہ ویسے کرنی نے لفظ مدینہ سنے ہیں جدو مدینے دا نا سنے خواجہ اویسے کرنی دیا اکھاں وچ آنسواں دا سلاب مڑایا فرمایا میرے سونے دے شہر چلنا ہے جی میں مدینے چلیا سا فرمایا دس پہ روندا کیوں ہے کنارے تک تے تو پہنچی چلنا ہے آگا جناب روندا تاں پیا ماں اس جڑی کشتی ڈوبی ہے اے دے وچ میرا بڑا مال سی تے میری تمنائیں سی کہ او میں مال مدینے لے جاواں گا تے مدینے دے جا کے غریباں وچ کچھ مال بند دیاں گا پر افسوس سارا ڈوب گیا ہے خواجہ اویس مسکرائے فرمایا بیلیا اے مال کٹ دینا وا پر کچھ پیسے دینے پڑنے نے آندا جی کی فرمایا وعدہ کر جنہ مال نکلے گا سارا مال جا کے مدینے دے غریباں وچ فری بند دیوے گا آندا جی ڈوب تے اگے ہی گیا ہے جے کٹ دیو میں سارا مال جا کے مدینے وچ بند دیاں گا غریباں وچ فری تقسیم کر دیاں گا جدو اتنا جملہ بولے تاجر بھی بولے کہ آنے بابا جی ساڈا بھی کٹ دیو اسی بھی فری جا کے بننا گے جدو اتنا جملہ خواجہ اویس سنیا مسکرا کے فرمایا ٹھیک ہے یا تسی میرے سونے دے شہر جا کے غریباں دی خدمت کرو گے انج ہاتھ دا اشارہ کیتا ہے اور ڈوبی ہوئی کشتی جدوں کنارے تے آئی ہے جہاں کنارے تے آئی ہے اے بیک کے سارے آندے نے بابا جی تھوڑا نام کی ہے فرمایا میرا نام اویس کرنی ہے میرا نام اویس کرنی ہے جدوں اتنا جملہ انہاں سنیا اپنے فرمایا میرا نام اویس کرنی ہے جدوں آپ دا نام سنیا کہ ہس کے کی آکھن لگے اندر بگڑی بنانے والا ہے روتے ہنسانے والا ہے بول کے ذرا ہاتھ چوکے گوری آکھو بگڑی بنانے والا ہے روتے ہنسانے
انج نہیں ذرا سینے دا دل لا کے سنیو محبت عقیدت نہ ذرا ذکر کرو بگڑی بنانے والا ہے روتے حسن والا ہے اویس ہمارا لوگوں کو جنت لے جانے والا ہے اویس ہمارا لوگوں کو جنت لے جانے والا ہے اویس ہمارا لوگوں کو جنت لے جانے اگے سننا شعر اویس نے جب کشتی کو نکالا اویس نے جب کشتی کو نکالا کہنے لگے تاجر سارے اویس نے جب کشتی کو نکالا کہنے لگے تاجر سارے طیب اس کے جائیں واری یہ ڈوبے ترانے والا ہے طیب اس کے جائیں واری ڈوبے ترانے والا ہے مل کے بول کے ذرا ایک باری آنکھو بگڑی بنانے بگڑی بنانے والا ہے روتے حسن بولو بولو بگڑی بنانے ایک باری ذرا مزہ آ جائے مل کے سینے دا دل لا کے سنیو بولو ہاتھ بلند کر کے ذرا آنکھو بگڑی بنانے روتے حسن والا ہے بگڑی بنانے والا ہے روتے حسن والا ہے اویس ہمارا لوگوں کو جنت لے جانے والا ہے اور آئے فرشتے قبر میں میری آتے ہی یہ کہنے لگے یہ تو ہمارے اویس کے در پر آنے جانے والا ہے یہ تو ہمارے اویس کے در پر آنے جانے والا ہے بگڑی بنانے والا ہے روتے حسن اللہ اکبر کبیرہ حضرت سیدنا خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وہ ڈبیا بیڑا جڑا سی نا انہوں سارے پھر تار دیتا کنارے آپ نے فرمایا لو بھئی مال بھی تو اڈا سارا بچ گیا تو تسی بھی سارے بچ گئے ہو اے انہوں تساں وعدہ کیتا ہے مال سارا جا کے ونڈنا جے میرے آقا دے شہر دے اندر اللہ اکبر کبیرہ توجہ ہے بھئی سارے ایک باری محبت نہ سبحان اللہ کو پیار نہ آخری گل تے ڈاکٹر صاحب تسی اٹھ جاؤ نہیں ہاں جی بس ہو گیا جی تو اڈے ہوتے جانا تک ہو جانا انشاءاللہ آپ آئیے آ جڑے نا ایک باری سبحان اللہ تے پیار نال در آواز آئے اے ڈاکٹر صاحب نے تو اڈے آستے اٹھایا میں کہ ڈاکٹر صاحب اٹھو یہ تو اڈے کو لاؤں دے نا جمعے بعد ہی ہوں دے نا تو اڈے کو تے تسی بھی جمعے بعد اینا کو لاؤں دے ہو آتے پھر ملاقات کرنی چاہیے دی نا کہ دوسرے دن آل جی کسی نے توفہ دئیے تو اگو بھی پھر توفہ دیندہ ہے یہ تسی یہ جڑے کا گزر دے پہنے نا ماشاءاللہ آج تے ٹوڑ دیں جناب 1000 دا نوٹ کیا بات ہے ماشاءاللہ اللہ سلامت رکھے میں پچھلے جمعے بھی عرض کیتا سی چوکھا نہیں تے جمعے بعد ایک 100 روپیہ تے ویسے کوئی زیادہ نہیں آج کل تے 10 روپیہ منگنا لینے دئیے نا تے آندے نہیں بھائی کو بڑا نوٹ دے تے مسیحتے تسی ہو ہی دیں دے ہو جدی سائر تو نکر ایک پاسوں پوری ہوئے
اس وقت یہ نہ کریا کرو تواڈے اگے قریب تو گزر دے نا جی تے انہاں نوں کچھ نہ کچھ ضرور حصہ دینا چاہیے ایک باری سبحان اللہ پیار دے نال پھر محبت نہ بولیے ذرا سبحان اللہ پھر پیار نال باواد بلند بولو ذرا سبحان اللہ توجہ بھائی نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے آؤ ہون میں جری میں بات شروع تے چھڑی سی نا میں کیا سی آخر تے سناواں گا آ جاؤ ہونوں سے جگہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا عمر تے علی جی سونے فرمایا تواڈی ملاقات ہوئے گی اس کرن بستی دے رہن والے اویس دے نال کی دے نال ماشاءاللہ تھوڑا جا اونچی آواز دینا بولو کی دے نال اویس دے نال فرمایا تواڈی ملاقات ہوئے گی فرمایا اے میرا جبہ ہے اے جبہ اس نو دینا جبہ اس نو دے کے کہنا اویس نبیاں دے امام نے فرمایا سی میری امت واسے بخشش دی دعا کر دے اللہ اکبر ایتھے ایک جملہ یاد رکھنا ویسے کرنی کوئی حضرت عمر نالو زیادہ نمازاں نہیں سن پڑھی ہیں جی جی حضرت ویسے کرنی نے مولا علی تو زیادہ جہاد نہیں سن کیتے پر کی وجہ یارو کہ آقا کریم علیہ السلام فرماندے پہنے تسی ہو دے کل جا کے میری امت واسطے دعا کروانا صحابہ نے کیتی سی آقا ہو دی اتنی شان عظمت کیوں ہے آقا نے فرمایا او ہمیشہ ماں دی خدمت چ لگا رہندا ہے گویا ایتھے ایک جملہ تمام محدثین نے لکھیا فرماندے نے حضرت ویسے کرنی ماں دی خدمت کر دے رہے تے درجہ صحابیت تو بظاہر محروم رہے حضور دی بارگاہ وچ آ کے حضور دا دیدار نہیں کیتا صحابیت دے درجے تو محروم رہے نے لیکن اے دے باوجود ماں دی خدمت کرنے دی اللہ نے شان عطا فرمائی ماں دی خدمت کرنے دا صلہ اللہ نے دیتا کہ حضور دی بارگاہ وچ اگرچہ نہیں بھی گئے پر اللہ تعالیٰ نے حضرت اویس کرنی دیاں دعاواں نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا بزرگ فرماندے نے اتھوے بھی پتہ لگا جیڑا بندہ والدین دا خدمت گزار ہوئے نا او دیاں دعاواں رب دی بارگاہ وچ مقبول ہوندیاں جیڑا بندہ اپنے والدین دا فرما بردار ہوئے او دیاں دعاواں رب دی بارگاہ وچ ماشاءاللہ بولو ذرا او دیاں دعاواں رب دی بارگاہ وچ مقبول ہوندیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر تے علی جی آقا فرمایا میرا جبہ لے لو اویس نو دینا کہ انہوں کہنا میری امت واسطے دعا کریں نالے میرا سلام بھی دیا جی اللہ اکبر آقا کریم علیہ السلام دا وصال باکمال ہو گیا تقریباً 2.5 سال دا عرصہ حضرت سیدنا ابو بکر صدیق دا دور خلافت آیا آپ دا بھی وصال ہو گیا دور فاروق اعظم آیا بات بڑی طویل لیکن میں اختصار نرس کرنا چاہتا ہوں آپ نے حضرت سیدنا مولا علی شیر خدا نو بلایا فرمایا علی جی آقا جناب حکم اے امیر المومنین کی حکم ہے آپ نے فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا سی کرن بستی دے رہن والے اویس نو ملے آجے میرا سلام کہنا نالے میرا جبہ دینا تے نالے انہوں کہنا میری امت واسطے دعا کر چھڑے آؤ پھر آج چلیے اویس دے کول اللہ اکبر آؤ چلیے اویس دے کول حضرت سیدنا مولا علی شیر خدا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دو میں ہستیاں چل دیاں ایسی جگہ تے آئی نے جتھے خواجہ اویس کرنی نماز پہ پڑھ دینے اللہ سارے انہوں پڑھنے دی توفیق دے خواجہ اویس کرنی نماز پہ پڑھ دینے حضرت عمر تے حضرت مولا علی شیر خدا آ کے قریب کھڑے ہو گئے دیکھ دینے کہ کدوں سلام پھیرن کدوں اسی انہوں سلام کہیے ویسے کرنی ہے جدو سلام پھیریا ویکھیا کول دو بندے کھڑے نے حضرت عمر بن خطاب تے مولا علی شیر خدا فرماندے نے السلام علیکم اے جو نہیں سارے محبت نہ اونچی آواز نہ سبحان اللہ کو ذرا پھر بابا دے بلند بولیے ذرا سبحان اللہ السلام علیکم وعلیکم السلام
حضرت عمر نے فرمایا بیلیا تیرا نام کی ہے؟ دس تیرا نام کی ہے؟ ویسے کرنی بول کے اندھنے میرا نام عبداللہ ہے۔ حضرت عمر فرمان لگے میں بھی عبداللہ ماں، اے بھی عبداللہ ہے، سارے ہی عبداللہ نے، سارے ہی اللہ دے بندے نے، پر تو او نا دسنا جیڑا نا تیری ماں نے رکھیا ہے، جیڑا نا تیری ماں لیندی ہے، او نا دس جدو ماں دا لفظ سنے ہیں۔ حضرت ویسے کرنی دیا اکھاں چویاں سو آگئے، رو کی اندھنے بیلیا میری ماں منو پیار نل اویس کہہ کے بلان دیئے، میری ماں منو اویس کہہ دیئے۔ جدو حضرت اویس کرنی نے جدو اپنا نام دسیا ہے کہ نام دسنے تو بعد حضرت اویس بول کے آکھن لگے، حضرت عمر نو مخاطب کر کے کہن لگے جناب میں تے اپنا نام دس دیتا ہے، ہون ذرا تسی دسو نا تہاڈا نام کی ہے، دسو نا تہاڈا نام کی ہے۔ حضرت عمر حجے نہیں بولے، حضرت مولا علی جلدی نال بول پے، فرمایا اے اویس انہاں نو نہیں جاندا؟ جی میں نہیں جاندا، پہلی مرتبہ ملاقات ہوئی ہے۔ حضرت مولا علی نے فرمایا اویس اے او بندہ ہے جنوں میرے نبی نے رب کولوں مانگ کے لیا ہویا۔ اے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے، اے حضور دے غلام نے، اے مراد مصطفیٰ نے جدو اتنا جملہ مولا علی نے بولیا کہ حضرت اویس نے اے جو مولا علی والوں بیکھیا ہے کہ بیکھ کے اندھنے جناب اونا دے تعارف کرا چھڑیا جے، ذرا تسی اپنا نا دسو نا تہاڈا کی ہے۔ میں صدقے جاواں نبی دے یاراں دی محبت تو حضرت عمر دا نا پوچھیا تے حضرت علی بولے، جدو حضرت علی دا نام پوچھیا ہے عمر فاروق بول کے اندر اوے اویس اینو نہیں جاندا؟ جی میں پہلی باری ملیا وا، فرمایا سن اے تاجدار ولایت مولا علی شیر خدا، اے تے مولا علی شیر خدا نے۔ کوئی ایک بندہ نعرہ ہی مار چھڑو خدا دا نا جاج کو مارو ایک نعرہ، آئے ہائے۔ اگلی باری میں ایک بندہ نال لے کے ہونا کرنا گجران لیتا نعرے مارنا لگا۔ اچھا مار لڑ کر گے؟ چلو ٹھیک۔ اللہ اکبر، کدی کدی ساہ کڑا چھڑیا کرو چنگا ہوتا ہے، نال ایک میں بلے چک جان پہ جاندی ہے۔ تسی بھی آندے ہو مولوی بہنے کنی کو دیر کٹ دے۔ ایک باری سارے محبت رلندر بار والے سارے بولو در ایک باری سبحان اللہ۔ ہوں جو تہاڈا ذوق ہوئے تے تے گل کرا نہیں تہاڈا ذوق ہی نہیں، چلو رہن دیو پھر کدی سے۔ فرمایا انہاں نو نہیں جاندا، پہلی باری ویکھیا ہے۔ فرمایا انہاں دا نام مولا علی ہے۔ جدوں مولا علی نو ویکھیا ہے تے ویکھ کے ویسے کرنی کہندے نے ہاں علی بول کے اندر نے بغض حیدر سے اللہ بچائے، بغض حیدر سے اللہ بچائے، ان کے منکر سے اللہ بچائے، بغض حیدر سے اللہ بچائے، ان کے منکر سے اللہ بچائے، بغض حیدر سے بغض حیدر سے اللہ بچائے، ان کے منکر سے نہ کرے جو علی کی گدائی، وہ کرے گا کہاں رہنمائی، جس کی منزل نہ ہو کوئے حیدر، ایسے رہبر سے اللہ بچائے، جس کی منزل نہ ہو کوئے حیدر، جس کی منزل نہ ہو کوئے حیدر، ایسے رہبر سے اللہ۔ واہ جی واہ،
وہ نبی دے دوے یار کیسا وہ سما ہوئے گا صوفی صاحب جدو اویس کرنی نے نبی دے دوں یارانو ویکھے آئے گا دوں آیا میرے والد گرامی رحمت اللہ علیہ حضرت مولانا علامہ محمد عبدالرشید صدیقی کیلانی رحمت اللہ علیہ وہ ایک بڑا ایک مزیدہ نا ایک شعر پڑھ دے ہوں دے سن فرماتے ہیں جدوں حضرت خواجہ اویس کرنی نے حضرت سیدنا فاروق اعظم تے مولا علی نو ویکھیا نا تے جلدی نال انہاں دوہاں یاراں دے ہتھاں نو چومیا تے چوم کے ویکھ کے نا دوہاں دیاں اکھاں والوں حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ بول کے آندے نے جنہ اکھیاں اوے میرا دل بر ڈیٹھا تے اوے اکھیاں تک لئیاں اوے تسی ملے تے اوے ساجن ملیا تسی ملے تے ساجن ملیا تے ہونے آسان لگ پئیاں او میں صدقے جاواں جنہاں نبی پاک نو ویکھیا ہے او اج اکھاں میرے سامنے نے اللہ جدوں نبی دے یاراں نے خواجہ اویس کرنی نو اپنا تعارف کرایا ہے اویس کرنی نے اپنا تعارف پیش کیتا حضرت اویس کرنی بول کے کہنے نے جناب میرے واسطے کی حکم ہے حضرت سیدنا فاروق اعظم نے فرمایا اے اویس جی امیر المومنین حکم ہوئے پہلے تے نبی پاک دا سلام قبول کر حضور نے فرمایا سی اے عمر تے علی دووے جایا جے دووے جایا جے جا کے اویس نو میرا سلام دینا نالے اویس نبیاں دے امام دا جبہ ہے حضور نے فرمایا سی اے میرا جبہ اویس نو دیا جے انہوں آکھیا جے اویس نبیاں دے امام نے اپنا جبہ تیرے ول ٹوریا ہے تے حضور نے فرمایا سی اویس اے میرا جبہ پا کے میری امت واسطے دعا مانگ چھڑی فرمایا سی میرے آقا نے آپ نے فرمایا سی حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبہ اویس پچانا حکم دیتا نبی بولو حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبہ اویس پچانا حکم دیتا فرمایا اویس اے آقا کریم دا جبہ لے لے زیب تن کر آقا فرمایا سی میری امت واسطے دعا کر چھڑی حضرت سیدنا خواجہ اویس کرنی نے میری طرف دیکھو جبہ پھڑیا چمیاں اکھاں وچ آنسوان دی لڑی لگ گئی حضرت عمر فرمایا اے اویس روندا کیوں ہے آندے نے روندا اس واتیاں آقا نے جبہ میرے ول ٹوریا ہے تے فرمایا اویس نو آکھیا جے میری امت واسطے دعا کرنا میں تے تاں روندا پیا وا کتھے میں کتھے آقا دا جبہ میں تے روندیاں پیا نا میں کو جی اے میرا دل بر سونا تے میں کی کنے اس لو اے بھاوا ہو میرے میرے او وردانا ہی پئی لکھ وسیلے اے پاوا مناوا
اشارہ سی اے میرا مرشد باہو متے رو دئی نہ مرے جہاں حضرت ویسے کرنی نہ جبہ لے آئے جبہ دے بے تن کر کے تھوڑا جا سیڈ دے گئے سر رکھیا سجدے وچ سر سجدے وچ رکھیا رو کی عرض کی تھی پروردگار عالم یا اللہ جڑا جبہ میں اپنے اتے لے آئے یا اللہ تیرے نبی دا مبارک جبہ ہے تے حضور نے میرے وال پیغام بھیجیا سی اویس میری امت لی دعا کر چھڑی یا اللہ میں تیرا بندہ تیری بارگاہ وچ دعا کرنا یا اللہ میرے نبی دی ساری امت دی بخشش فرما دے ساری امت دی بخشش فرما دے جدوں عرض کیتی ہے اللہ دی بارگاہ وچوں حکم آیا اے اویس اتنی امت بخش دیتی عرض کیتی یا اللہ نہیں ساری بخش دے فرمایا اویس اتنی اور بخش دیتی یا اللہ ساری امت دی بخشش چانا حضرت اویس کرنی عرض کیتی یا اللہ ساری امت دی بخشش چانا کہ مالک دی طرف آواز آئی اے میرے بندے سن لے جڑی گل میرے نبی کیا چھڑی ہے انجائی ہوئے گی تیری شفاعت دے نال میں قبیلہ بنو مدر تے قبیلہ ربیہ دیا جنیاں پیڑاں تے بکریاں نے اونا دے جسمہ تے جننے وال نے اتنے میں مصطفیٰ دے غلامانو جہنم تو نجات عطا کر دیا حضرت سیدنا مولا علی تے حضرت سیدنا فاروق اعظم قریب آئے آگے کہنے نے اویس اساں واپس بھی جانا ہے حضرت ویسے کرنی نے سر سجدے چ چکیا کہنے نے بڑی جلدی کیتی جے بڑی جلدی کیتی جے اگر جلدی نہ کر دے تو میں تھوڑی تھوڑی کر کے بخشوا ہی چھڑنی سی ساری اللہ اکبر کبیرہ گرامی قدر حضرات حضور رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام حضرت سیدنا خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دے حوالے نال 3-4 اقوال کتب تواریخ اور سیر اندر مل دیں لیکن جڑا مشہور قول ہے وہ یہ کہ حضرت علی پاک دے نال جنگ سفین وچ جنگ کردیاں حضرت ویسے کرنی دی شہادت ہوئی سفین دے مقام دیتے اور آپ دے مزارات دے حوالے نال بھی مختلف کتب تواریخ روایات مل دیاں نے کہ آپ دے مزارات دنیا دے اندر کئی مقامات دے ہوتے ہیں اور ایدی بھی علماء نے ایک وجہ لکھی فرماندے نے وجہ ہے جو میں خواجہ ویسے کرنی دنیا میں لک چھپ کے رہنے کسی نے پتہ نہیں لگا اللہ نے انہوں نے وصال تو بعد بھی انہوں نے قبر نہیں پوشیدہ کر چھڑیا گرامی قدر حضرات حضرت سیدنا ویسے کرنی رضی اللہ تعالیٰ حضور دے عاشق صادق اللہ انہوں نے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے وآخر دعویان الحمد